الف تن میرا جے چشمہ ہووے جے میں مرشد ویک نہ رجاں سلطان عارفین اپنے مرشد نو اپنے رہبر نو مد نظر رکھ دیا فرما رہے ہیں تے لوں لوں دے منڈ لکھ لکھ چشمہ تے ایک کھولا ایک کجاں کی فرماندے نے اتنا دیکھیں بھی نہیں ٹھاڑ پیری فکندے نے تے اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے تے میں ہور کتے ول پجاں دیدار غباہ مرشد دیدار غباہ مرشد دیدار غباہ او مینوں لکھ کروڑا ہجاں فرماندے نے کہ جڑا انسان دا تن ہے یہ اندر اللہ تعالیٰ سب کچھ رکھ دیتا ہے انہوں جنگلاں وچ ندیاں وچ مسجداں جان دی ضرورت نہیں ہے اگر کوئی بندہ اللہ نو پانا چاہتا ہے اللہ دے حضور نو پانا چاہتا ہے تے اپنے اندر ہی اگر چاہتی پائے تو سب کچھ انہوں مل جاتا ہے انہوں در در تکے کھان دی ضرورت کوئی نہیں ہے فرماندے نے اے تن رب سچے دا حجرا تے وچ پاف کیرا ہو جاتی تے نہ کر منت خواج خضر دی وہ تیرے اندر یاب حیاتی تے شوق دا
دیوا یارا بال ہنیرے امتاں لبی وسط کھڑاتی مرن تھی اگے بر مر رہے یا باہو وہ جنہ حق دی رمز پچھاتی تن رب اے سچے دا حجرا حجرا انہوں کہندے جتھے کو مقیم ہوندہ جتھے دا وسنیک ہوندہ یعنی کہ دے اندر رب وسدہ ہے تے دا کار اللہ کون ہے تن ہے جڑا انسان دا جسم ہے تے اے تن رب اے سچے دا حجرا دل کھڑیا اے باغ بہاراں تے وچے کوزے تے وچے ہی مسلے تے وچے سجدے دیاں تھاراں تے وچے کعبہ تے وچے قبلہ تے یارو وچے لا الہ پکاراں تے کامل مرشد اے ملے آباہو تے اویا پیلسی سارا آخری شعر نال ختم کراں گا اپنے میاں صاحب دے دربار دی حاضری تے فرماندے نے تے بغداد شہر دی یارو کی نشانی
بھی فرماندے نے تے تن میرے دی پوزیشن کی ہے، میں کس کنڈیشن وچ کھڑے ہیں، کہندے نے تے تن من میرا اے پرزے جنہاں لوکاں نے دردیاں نوں دیکھیا کپڑے دی کٹائی کردے، اسی جڑی نئی جنریشن کے بچے انہاں نوں نہیں پتہ سیتے سلائی کپڑے مل جاندے نے تے تن من میرا اے پرزے تے جو درزی دیاں لیراں گل کفنی پا کے کفنی پا کے میں کی کراں گا فرماندے نے تے انا لیرا دی گل کفنی پا کے او میں رلساں سنگ فقیراں تے بغداد شہر دے میں ٹکڑے فرماندے نے تے میں مخدوم اعظم دے او دھرتی ٹکڑے منگساں تے کرساں